بالکل نیٹ ورک کا مسئلہ جی کہ لاڑ دے تھا پتہ یہ حاجی حبیب اللہ خان اس ٹائم موجود ہے ڈی ایس پی عباس صاحب ایس او صاحب ظفر صاحب موجود ہے یہ جواد خان صاحب نالین یہ سارا عملہ انہوں نے آیا وہ دیکھو سیٹنگ وغیرہ ساری شروع ہے انشاءاللہ 24 گھنٹے دے اندر لاڈ سروس دے وچ اسا انتظامیہ دا بہت شکر گزار ہیں انشاءاللہ لاڈ سروس دے وچ جڑا مسئلہ بندا پہ انشاءاللہ 24 گھنٹوں دے وچ تو لاڈ سروس دے وچ انشاءاللہ کوئی رکاوٹ نہ سی برا خان اس ٹائم انہاں سارا عملہ اللہ دے حکم دے نال پہنچ گئے دیکھ سکدے وے انشاءاللہ نیٹ ورک آ ویسی مسئلہ تو حل تھی ویسے اللہ کا تیرا تو ایشو آنا پیا ہی نا بڑے دے پین چلو 3 روپیہ کام اللہ کا حکم ہے اساں شکریہ ادا کرنے اپنا سپیشلی ایس ایچ او ظفر عباس کیڈٹ تے اساں اپنے ڈی ایس پی صاحب ایس پی صاحب ڈی پی او صاحب سپیشلی شکریہ اے سی ڈی سی صاحب انتظامیہ پوری دا ساکو 24 گھنٹہ دے اندر اندر او دا جڑا جنریٹر ہے تو ریسیو کر گئے واپس مل گیا ہے تے انشاءاللہ سارے لاڑ دونوں جڑا اصل مسئلہ یہ سگنل ہے وہ حال تھی گئے تے اساں انشاءاللہ حکومت دے انتظامیہ دے نال شانہ بشانہ چلسوں تے اساڑے اگر احتجاج کہیں انتظامیہ کہیں پبلک کہیں بندے کو دل ہزار تکلیف ہوئی تو اساں اس دی معذرت کرنے کیونکہ ساری مجبوری ہے بالکل یہ حال ہے اساں سپیشلی ایس ایچ او صاحب کا شکریہ ان کو ایس ایچ او صاحب اپنے کلمات بھی اگلے بڑھانے شروع السلام علیکم وعلیکم السلام ماشاءاللہ مسئلہ حل تھی گیا ہے کل انہاں لاڈ برادری نے دھرنا دیتا آئی روڈ دوتے روڈ کو بلاک کیتا آئی ٹیکنار نیٹ ورک دے خلاف کہ سگنل نہیں ہوندے سارا جنریٹر کو نہیں تو انہوں کو میں یقین دہانی کرائی کہ اساں افسران بالا دو کہ متعلقہ فورمز دو اپنی تحریری رپورٹ دے ذریعے اگو تے تھوڑا مسئلہ اجاگر کرے سوں کہ وہ شکر ہے اساں اپنی تحریری رپورٹ دے ذریعے اگو تے بھجوایا ہے 24 گھنٹے کے اندر انہاں دا مسئلہ شکر ہے الحمدللہ حل تھی گیا ہے تے ہن یہ خوشی الحمدللہ انتظامیہ دی مہربانی ہے بہت شکریہ